الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد ولا يحسبن الذين كفروا أنما نملي لهم خير لأنفسهم إنما نملي لهم ليزدادوا إثما وَلَهُمْ عَذَابٌ مُهِينٌ صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھیے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا راحة العاشقين اللہ تعالیٰ دی حمد و ثنا اور درود و سلام نبی مکرم شفیع معظم حضور جان جانا احمد مجتبیٰ محمد مصطفیٰ علیہ الصلاۃ والتسلیم دی ذات اقدس تے پیش کرنے تو بعد اللہ کریم دا بے حد کرم فضل اور احسان کہ اس مالک کریم نے احسان عظیم فرمایا سانو آقا علیہ الصلاۃ والتسلیم دے عظیم نواسے جگر گوش بطول نواس رسول حضرت سید الشہداء امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر کرن دی توفیق عطا فرمائیں۔ میدان کرب و بلا کے اندر سادات کرام امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دے دیگر رفاقات ظلم و بربریت دا جو بازار گرم کیتا گیا تاریخ اور کتب سیرت ان واقعات نال بھریاں ہوئی ہیں اور کلمہ پڑھن والے کلمہ گو لوگاں نے اپنے ہی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے خون دا حیا نہ کیتا اور اپنے ہی نبی صلی اللہ علیہ وسلم دے عظیم نواسے نو میدان کرب و بلا دے اندر ذبح کر دیتا۔ انا للہ و انا الیہ راجعون۔ شامعین محترم، جس وقت تمام اہل بیت اطہار دے نفوس قدسیہ اور تمام آپ دے رفقا میدان کربلا دے اندر شہید ہو گئے تو پھر بھی ظالم ظلم تو باز نہ آئے، ظالم پھر بھی اپنی خباثت ظاہری تو باز نہ آئے اور خباثت باطنی تو باز نہ آئے۔ شہداء دے شرانو جس میں اطہر تو جدا کیتا گیا، امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دے سر نو جس میں اطہر تو جدا کیتا گیا اور اس قدر ظلم کیتا گیا کہ سید الشہداء امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے لباس تک نو اتار لیا گیا، آپ دا قمیض اتاریا گیا، آپ دی چاندی دی انگوٹھی نام نہاد کوفیاں نے اتاری، آپ دا امامہ شریف اتاریا،
حتیٰ کہ استغفر اللہ العظیم آپ دی شلوار مبارک بھی اتار لی، اور اس قدر ظلم کیتا کہ آپ دی نالین مبارک بھی اتار کے لے گئے۔ لیکن آپ نو علم سی چونکے کہ بعد شہادت کوفی جڑے میرے خون دے پیاسے نے کیتے میرا لباس تک نہ اتار لین، آپ نے پہلے ہی نیچوں ایک لباس پہنے سی، یعنی اوپر والا لباس تو اتار لیا لیکن نیچے والا نہ اتاریا۔ آپ جسمانی طور تے آپ دا جسم اطہر برہنہ نہیں ہویا، لیکن اوپر جو لباس پہنے سی لباس تک اتار لیا، کپڑے تک اتار لے۔ اور پھر ایتھے بس نہیں ہوندی، پھر اے عمر بن سعد اس نے اپنے قافلہ والے نے حکم دیتا کہ شہدائے اہل بیت اطہار اور شہدائے کربلا رضوان اللہ علیہ مجمعین دے جسمان مطہرہ دے اوپر گھوڑیاں دے سماں دے نال انہاں نوں کچل دیتا جائے۔ ہائے تو گھوڑے دوڑائے گئے، اور گھوڑے دوڑا کے شہدائے کربلا رضوان اللہ علیہ مجمعین امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے جسم اطہر نو کچلیا گیا۔ گھوڑے دے سماں نے آپ دے جسم نو کچل دیتا، دیگر شہدائے کربلا دے جسم نو کچل دیتا۔ اور پھر بعض نام نہاد خطیب جنہاں نو پتہ ہی نہیں کہ اہل بیت اطہار دی شان کی ہے، اور ساڈے بعض لوگ بھی پھر انہاں دی ایسے واقعات سن کے واہ واہ کر دینے، نہ انہاں نو علم ہے کہ اہل بیت اطہار دی شان بیان کرن دا طریقہ کی ہے۔ پھونک پھونک کے قدم رکھنا پہندا ہے، کوئی ایسا جملہ زبان چوں نہ نکل جائے جڑا بولن والے دے واسطے گرفت بن جائے، اور قیامت والے دن سید زادیاں پکڑ لین کہ تو ساڈی شان تو بیان کی تھی لیکن کس انداز دے نال، اساں تو پردہ دار بیویاں ساں۔ تو بعض ایسے نام نہاد جنہاں دا علم نال کوئی واسطہ نہیں، صرف روگاں نو رلان دی خاطر، صرف روگاں نو رلان دی خاطر اور واہ واہ دی خاطر بیان کر دینے کہ سید زادیاں حضرت سیدہ زینب سلام اللہ علیہا اور سیدہ سکینہ سلام اللہ علیہا، حضرت شہربانو اور حضرت ام رباب انہاں دے سراں تو دوپٹے اتار لے گئے، نعوذ باللہ من ذالک، انہاں دے کپڑے چھین لے گئے۔ خدا دی عزت دی قسم میں کہنا اگر سادات کرام تے سید زادیاں تے ایسی نوبت آندی زمین پھٹ جانی سی، آسمان نیچے آ جانا سی، آسمان پھٹ جانا سی، زمین نے انہاں ظالمانو اندر دھنسا دینا سی۔ اگر ایسا وقت آندا اور جنہ دی طہارت، جنہ دی پاکیزگی، جنہ دے پردے دا اللہ قرآن چ بیان فرماندا ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ خدا دی عزت دی قسم سید زادیاں دے پردے سراں تو نہیں اترے، سید زادیاں دے کپڑے نہیں اتارے گئے۔ بعض کہندے نے کہ اس دوران جس وقت دوڑایا جا رہے سن گھوڑے، شیر آ گیا تو شیر دی حیبت تو سارے دوڑ گئے۔ یہ بھی جھوٹ ہے، من گھڑت قصے اور واقعات نے۔ سید زادیاں نو اللہ نے اور شرم و حیا عطا کیتا ہے کہ انہاں دے صدقے اللہ نے اج ساڈیاں بیٹیاں نو بھی شرم و حیا عطا کیتا ہے۔ ساڈیاں بیٹیاں نو جو شرم و حیا ملیا، خدا دی عزت دی قسم سیدہ زینب سلام اللہ علیہا دے شرم و حیا دا صدقہ ہے۔ تو انہاں دے دوپٹے اترے۔ میں کہنا خانوادہ نبوت دی بیبیاں دی ذکر ایسا نہ کر کہ جس دے اندر انہاں دی شان کم ہوئے۔ بھئی میں اپنی بیٹی دا ذکر انہاں لفظاں نال نہیں کرنا چاہتا جس نال میری بیٹی دا شرم و حیا دا خیال نہ رہے۔ کو کرنا چاہتا ہے؟ ایمانداری نال دسو، غیرت مند باپ بیٹھے ہو سارے، کوئی اپنی بیٹی دا ذکر انہاں لفظاں نال نہیں کرنا چاہتا کہ اس دی بیٹی دا ذکر ایسے لفظاں نال ہوئے کہ اس دی مرتبے اور مقام نو کم کیتا جائے اور اس دے شرم و حیا دا خیال نہ رکھیا جائے۔ غیرت مند بھائی بیٹھے ہو، کوئی اپنی بہن دا ذکر اس طرح نہیں کرتا، تو پھر کیوں انہاں پاک بیبیاں دا ذکر ایسا کیتا جاندے کہ جس دے نال انہاں دے شرم و حیا دا خیال نہ رہے۔ خدا دی قسم انہاں دے پردے ہٹے، انہاں دے کپڑے پھٹے نہیں، کپڑے بعد وچ پھٹ دے، پہلے زمین پھٹ جاندی اور سارے دے سارے یزیدی زمین دے اندر دنس جاندے۔ ایسا کچھ بھی ہویا نہیں۔ عظیم قافلہ اور لٹیا پٹیا قافلہ، کیسا منظر ہوئے گا یار، جس زینب دے سامنے رضی اللہ تعالیٰ عنہ صبح دے وقت
آن اور محمد سامنے کھیل رہے سن. جس امام عالی مقام امام حسین دے سامنے جوان علی اکبر اپنی جوانی دے جوہر دکھا رہے سی، اور جس حضرت شہربانو دے سامنے ننا علی اصغر جھولے لے رہے سی، وہ نظر نہیں آ رہے. عمر ابن سعد نے قافلہ بھیجیا کہ تمام سادات کرام کو قید کیتا جائے. قید کر کے امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ، آپ کو زین العابدین پتہ کیوں کیا جانتا ہے؟ عابدین دا معنی عبادت کرن والے، اور زین دا معنی زینت. زین العابدین عبادت گزاران دی زینت. اتنی عبادت کر دے سن، اتنی عبادت کر دے سن کہ آپ دا لقب ہی زین العابدین پہ گیا، عبادت کرن والیاں دی زینت. لیکن افسوس ہے کہ اساں حسینی کردار نہیں اپنایا. یاد رکھنا کو بندے اساں فکر حسین دے مخالف ہاں، اساں فکر حسین نہیں اپنایا. جدوں فکر حسین دی باری آندی ہے تو پھر اسی مخالف بن کے حق دے خلاف کھڑے ہو جانے ہیں. امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے غلاموں اکو بندے جڑا پورا سال لنگر پکان دے، پورا سال اپنا پورا سال یزیدی فکر والے کم کر دے، جھوٹ بول دے، اپنے پڑوسیاں دے حقوق تے ڈاکے ڈال دے، ماما بہنا بیٹیاں دی عزت اور حیا نہیں کردا. اور او انسان جڑا لوگاں دا حیا نہیں کردا، لوگاں دی عزت نہیں کردا، لوگاں دا احترام نہیں کردا، رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاماں دی غیبت اور چغلی کرے اور انہاں دے نال بدتمیزی نال پیش آئے، او انسان جڑا ماں بہن بیٹی دی قدر نہ کرے. لیکن جدو 10 محرم دے دن آن تو پھر 100 دیگ لنگر دی پکائے. اور ایک او انسان جڑا سارا سال جھوٹ نہ بولے، سارا سال جھوٹ نہ بولے، سارا سال ماما بہنا بیٹیاں دی عزت کرے، اور او انسان جڑا سارا سال اپنے پڑوسیاں دے حقوق دا خیال رکھے، او انسان جڑے اپنے دیگر مسلمان بھائیاں دا حیا کرے، قدر کرے، احترام کرے، اس دی زبان دے وچوں کسے دی برائی نہ نکلے، غیبت نہ نکلے، چغلی بیان نہ کرے، کسے دے دل نہ توڑے. لیکن جدو 10 محرم دا دن آئے تو غربت اس قدر ہوئے کہ لنگر نہ پکا سکے. خدا دی عزت دی قسم، او شخص جس کا پورا سال یزیدی فکر دے اندر گزریا، جس شخص نے پورا سال یزیدی کردار اپنایا، جھوٹ بولیا، بددیانتی کیتی، ایمانداری نال کم نہ لیا، ناپ تول دے اندر کمی کردا رہا، سودا سلف دے اندر ملاوٹ کردا رہا، غلے دے اندر ملاوٹ کردا رہا، لیکن سال بعد اس نے 100 دیگ پکائی. ایک اور شخص جس نے سارا سال حسینی کردار اپنایا، کوئی کم ایسا نہیں کیتا جس نال اللہ اور اس کے رسول دی بارگاہ دے اندر کل شرمندگی دا سامنا کرنا پے. لیکن جدوں 10 محرم آیا اس دے کول پیسے کوئی نہیں، خیرات نہ کر سکیا، تو اللہ جان دے میرے سامنے اللہ دا قرآن ہے، اور 100 دیگ پکان والا یزیدی فکر والا بندہ جس نے سارا سال جھوٹ بول دیاں گزار دیتی اور حسینی کردار نے نہیں اپنایا. اے بندہ جس نے سارا سال حسینی کردار اپنایا، دیگ نہ پکا سکیا، اے اس تو 1000 گنا نہیں کئی لکھاں گنا افضل و اعلیٰ ہے، اے افضل اور اعلیٰ ہے. لیکن افسوس یہ ہے اساں 10 دن جناب دیگاں پکا کے سارا سال یزیدی فکر عام کرنے ہیں اور یزیدی کردار اپنانے ہیں، اور پھر سمجھنے ہیں کہ ایسی حسینی ہے. حسینیت اس کا نام نہیں، حسینیت کس کا نام ہے؟ حسینی کردار اپنایا جائے. پھر اگر تو 100 دیگ نہیں پکا سکتا تو ایک چاول دی پلیٹ بھی کسی نو نیاز حسین سمجھ کے اللہ رب العزت دی رضا واسطے کھلائے گا تو اللہ جان دے اللہ بھی راضی ہو جائے گا اور حضرات حسنین کریمین بھی خوش ہو جائیں گے. تو آج ضرورت ہے حسینی کردار اپنان دی، آج ضرورت ہے یزیدی فکر دے سامنے ڈٹ کے کھڑے ہون دی. کیا یزید مرے، لیکن یاد رکھنا یزید دے نظریات نہیں مرے، یزید دی فکر نہیں مری. یزید مختلف شکلان دے اندر سامنے آ رہے ہیں. جس طرح میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک سی فرعون جڑا موسیٰ علیہ السلام دی امت دا سی، اور فرمایا ایک فرعون ہے میری امت دا جس کا نام ابو جہل ہے. یعنی فرعون بھی مختلف اوقات دے اندر، مختلف ادوار دے اندر، مختلف زمانے دے اندر شکل بدل کے فرعون سامنے آندا رہا حق دے سامنے.
اسی طرح یزید دی شکل چینج ہوئی ہے، یزید مریا، یزید دی فکر مری، اس دے فکر نو اپنان والے لوگ اج بھی موجود نے۔ اور یاد رکھنا یزیدی فکر والے بھی موجود نے تے حسینی غلام بھی دنیا تو مر نہیں گئے، حسینی فکر والے لوگ بھی موجود نے۔ داتا علی حجویری رحمت اللہ علیہ حسینی کردار نو عام کیتا، پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ حسینی نظریات نو عام کیتا، سلطان محمد باہو رحمت اللہ علیہ حسینی نظریات نو عام کیتا، حضرت پیر سید یعقوب علی شاہ صاحب ہون یا پیر سید فرزند علی شاہ صاحب ہون یا انہاں دے بزرگ اسلاف ہون، سب نے حسینی کردار نو عام کیتا ہے۔ یزیدی فکر دے سامنے سیسا پلائی دیوار بن کے کھڑے ہوئے نے۔ لیکن افسوس یار، اساں 10 دن تو غم دا اظہار کیتا، لیکن کدی سوچیا کہ اسی حسینی کردار نہیں اپنا رہے۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے نے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ تیرا اور میرا کردار اگر حسینی نہیں تو اساں حقیقی حسینی بن سکتے نہیں، بات دور نکل گئی۔ حضرات، حسینی قافلہ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا اور دیگر سادات کرام سید زادیاں نو قید کر کے سواریاں تے بٹھا کے کربلا تو کوفے ول لیندا گیا، اور کوفے دے اندر ابن زیاد ظالم انسان دے دربار دے اندر پیش کرن واسطے جدو کوفے دے وچوں گزر رہے نے نا، تو پھر کوفے والیاں عورتاں چھتاں تے چڑھ گئیاں، بچے اور مرد بازار دے اندر آ گئے، ہر اکھ اشک بار ایسی۔ کوفے دی سرزمین تے سیدہ زینب سلام اللہ علیہا علی دی دھی نے، فاطمہ دی لخت جگر نے ایک عظیم خطبہ ارشاد فرمایا، یا اہل الکوفہ اے کوفیو تسی جھوٹے ہو، تسی نام نہاد باطل ہو، تساں اوہیو نا جنہاں نے دھوکہ دیتا، جنہاں نے 150 تو زائد خط لکھے میرے آقا حسین نو، میرے ویر حسین نو اپنی جان قربان کرن دا کیا۔ آقا حسین تشریف لے کے آؤ، اساں یزید دے پیچھے نماز نہیں پڑھنی، اس دے امام دے پیچھے نماز نہیں پڑھنی، اساں تے تواڈے پیچھے نماز پڑھنی ہے، اساں تواڈے باپ علی دے چاہن والے ہاں۔ کوفیو تساں تے او کم کیتا کہ جس طرح ایک سوت کتن والی مائی سوت کت دیئے پھر اس تے ٹکڑے ٹکڑے کر دین دیئے، تساں بھی وعدے کیتے، وعدے کرن تو بعد اس نو ٹکڑے ٹکڑے کر دیتا، وعدے وفانا کیتے، شرم نہیں آندی رون لگیاں، اج مگر مچ دے آنسو بہان دے ہو، اے آنسو تو آڈے حقیقی نہیں، اے ظاہری آنسو نے، حقیقت تو اندر چھپی ہے کہ تساں اہل بیت دے دشمن ہو۔ تو بعض اوقات بعض بندے اس طرح کر دینے، اس نو خوشامد کیا جاندے، منہ تے گل کچھ تے کنڈوں پیچھے گل کچھ، اور اسے نو منافقت بھی کیا جاندے۔ اور یاد رکھنا منافق کون ہے؟ کافر نالوں قیامت والے دن جہنم دے اندر زیادہ سزا اس نو ملے گی منافق بندے نو، کیونکہ کافر بندے کو تے بندہ بچ جاندہ ہے، وہ ظاہر ہے نا، کافر جڑا ظاہری دشمن ہوئے اس تے کو بندہ بچ دے کہ اے میرا دشمن ہے، لیکن جڑا لباس محبت دا اوڑ کے، محبت دا لباس اوڑ کے اندروں منافقت دشمنی کرے، اس تے کولوں بچیا جا سکدا۔ علامہ اقبال رحمت اللہ علیہ فرماندے نے لباس خضر میں یہاں سینکڑوں رہزن بھی پھرتے ہیں، رہزن کہندے نے ڈاکو نو، لباس خضر میں یہاں سینکڑوں رہزن بھی پھرتے ہیں، اگر دنیا میں رہنا ہے تو کچھ پہچان پیدا کر، ہر چمکن والی چیز سونا نہیں ہوندی تے ہر خضری لباس پہنن والا دوست نہیں ہوندا۔ منافق بھی بعض اوقات خضری لباس پہن کے آ جاندے نے، منافق بھی بعض اوقات محبت والا لباس پہن کے آ جاندے نے، لیکن اندر چونکہ او کوفیاں جیسی منافقت، تو فرمایا تسی منافق ہو، تساں سانو بلایا اور بلا کے پھر ساڈے تے ظلم اور زیادتی کیتی، تسی میرے ویر حسین دے گلے نو کٹیا، تسی علی اکبر دی جوانی لٹی، تسی علی اصغر دا بچپن چھن لیا، اور کینا تسی کس منہ دے نال رو رہے ہو؟ ایسا خطبہ طویل ارشاد فرمایا کہ سارے کوفے والے تے سکوت طاری ہو گیا۔ قافلہ ٹریا، مختصر کراں، ابن زیاد دے دربار وچ پہنچیا، ابن زیاد نے چونکہ سارے سن، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک ایک تشت دے اندر، یعنی طباق اس نو تساں کہہ لو، اپنا بڑی پلیٹ کہہ لو، تھال کہہ لو، تھال دے اندر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر انور رکھیا ہے،
اور دیگر شر بھی مختلف تھالاں دے اندر نے، مختلف تشتاں دے اندر اور طباق دے اندر نے. اس شر لے جا کے عمرو ابن سعد نے ابن زیاد دے دربار چ پیش کیتے. ابن زیاد سیدہ زینب سلام اللہ علیہا والمخاطب ہو کے اے کون ہے، اے بی بی کون ہے؟ تو کسی نے دسیا اے بنت فاطمہ زہرا ہے سلام اللہ علیہا، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نواسی جیڑی مدینے چلی سی تے علی اکبر نال زندہ سن، علی اصغر نال زندہ سن، اون محمد نال زندہ سن، انہاں دے ویر حسین زندہ سن. لیکن اج جدوں کوفے دے ابن زیاد دے دربار چ پہنچی تو ایک امام زین العابدین نال نہیں، باقی سارا قافلہ لٹیا جا چکے. کون ہے؟ زینب سلام اللہ علیہا ہے. ابن زیاد حضرت سیدہ زینب سلام اللہ علیہا نو مخاطب کر کے کہنے لگا زینب دیکھیا پھر اللہ نے سانو کتنی عزتاں دتیاں نے، استغفر اللہ العظیم. پتہ چلیا بعض اوقات جھوٹے بندے بھی یہو جیاں گلاں کردے نے، جھوٹے بندے بھی جھوٹ مار کے اور باطل تے کھڑے ہو کے حق دے خلاف لڑ کے ایسیاں گلاں کردے نے، سانو عزت مل گئی ہے. ابن زیاد نے بھی سیم وہی گل کی تھی اور کہنے لگا زینب ویکھیا ہی اللہ نے سانو عزت دیتی تے ہن میری زبان زیب نہیں دیندی جڑا اگلا جملہ اس نے بولیا وہ میں بولا. لیکن میں عرض کرنا آپ دے بارے نہیں مثال دین لگا، جس طرح کسی نو آکھیا جائے کہ تینوں عزت دیتی سانو عزت دیتی اللہ نے تے تینوں ذلیل کیتا، ایسا جملہ ابن زیاد ملعون اور پلید شخص نے حضرت سیدہ زینب سلام اللہ علیہا دے بارے بولیا. جب آپ نے جملہ سنیا تو حضرت سیدہ زینب سلام اللہ علیہا فرمان لگے ابن زیاد ظاہری طور تے بظاہر تو جشن منا رہے ہیں، لیکن جدو قیامت والے دن اللہ دا دربار لگے گا، رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے سامنے پیش ہوئیں گا تو پھر پتا چلے گا حقیقی عزت اللہ نے حسین نو عطا فرمائی ہے، ذلت تواڈے مقدر دے اندر لکھ دیتی ہے. حقیقی عزت کس نو عطا فرمائی ہے؟ تو جھوٹ دا بازار چند دن ہوندا ہے، ظلم دا بازار دنیا تے ہی ہے، باطل دا بازار دنیا تے ہی ہے. اور جس بندے نو موت یاد ہوئے کدی بھی باطل دا ساتھ دیندا، بندے وہی باطل دا ساتھ دیندے نے، جھوٹ دا ساتھ دیندے نے، ظلم دا ساتھ دیندے نے جنہاں نو موت تو بے خبری ہو جائے. جس سٹوڈنٹ نو پتا ہے کہ کل میرا امتحان ہے، وہ ایک دن پہلے کی کر دے؟ تیاری کر دے. تو جس نو پتا ہے کہ کل میں دنیا تو چلے جانا ہے، ظالم بندے دا ساتھ نہیں دیندا، مظلوم دا ساتھ دیندا ہے، باطل دا ساتھ نہیں دیندا، حق دا ساتھ دیندا ہے. حضرت سیدہ زینب سلام اللہ علیہ نے فرمایا ابن زیاد یہ تو قیامت والے دن پتا چلے گا کہ اللہ نے حقیقی عزت کے ننو عطا فرمائی ہے. اس دوران ابن زیاد ملعون نے چھڑی اٹھائی اور چھڑی اٹھا کے استغفر اللہ العظیم حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر انور آپ دے اس لائن دے بالکل قریب سی، اور چھڑی اٹھا کے ان سے آپ دے ہونٹاں تے نا اس طرح اور کہہ رہے سنا، ہونٹاں تے مار کے استغفر اللہ کہندا حسین سنا تیرے نال کی گزری. ایسے دے دربار دے اندر حضرت زید بن ارکم صحابی رسول رضی اللہ تعالی عنہ بھی تشریف فرما سن. حضرت زید بن ارکم رضی اللہ تعالی عنہ پکارے بدبخت چھڑی پیچھے ہٹا، میں اپنی انہاں ظاہری اکھاں نال دیکھے محمد عربی صلی اللہ علیہ وسلم حضرت حسین دے اس ہونٹاں نو بوسا دیتا کر دے سن، تو بوسا لیا کر دے سن. ظالم تو امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے ہونٹاں تے چھڑی مار رہے ہیں، اے او ہونٹ نے جنہوں میرے آقا لاجپال قریب چومیا کر دے سن، بوسا لیا کر دے سن. او ہونٹ نے جدو پیاس لگڑی تو فرمانا آ حسین میری زبان چوس لے. ظالم تینوں کیا خبر انہاں ہونٹاں دی قیمت دا؟ اتنی بات سنی تو ابن زیاد کہنے لگا اے بوڑھے بزرگ سن، آپ ضعیف العمر سن اور سب صحابہ دے وچوں تقریباً بوڑھے سن آپ.
کہنے لگا زید بن ارقم اگر تو بڑھڑا نہ ہوندا میں تینوں بھی قتل کر دیتا. تو جو آپ نے جملہ کیا دلان دے تختی تے نقش کرن دے قابل ہے. حضرت زید بن ارقم صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے لعین تینوں میرے بوڑھے ہون دا تو خیال ہے، محمد دے خون دا خیال نہیں، تینوں فاطمہ دے بیٹے دا خیال نہیں آیا، تینوں علی دے بیٹے دا خیال نہیں آیا، تینوں نواز رسول دا خیال نہیں آیا. میرے بڑھڑے ہون دی وجہ تو مینوں چھوڑ رہے ہیں، لیکن کاش تو فاطمہ دا پتر ہون دی وجہ تو فاطمہ دا بیٹی دا فاطمہ دے بیٹے دا حیا کردا، علی دا خون ہون دی وجہ تو علی دے بیٹے دا حیا کردا، رسول دا نواسہ ہون دی وجہ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے عظیم نواسے دا حیا کردا. اللہ اکبر کبیر. لوگ کہندے نے کہ میدان کربلا دے اندر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے بیٹے زین العابدین دی مہندی سجائی گئی. میں کہنا ایمانداری نال دسو اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے قدماں دی خاک بھی نہیں. ساڈے جو کسے دا بھائی دی لاش سامنے پئی ہوئے، کسے دے باپ دی لاشا سامنے پیا ہوئے، کسے دی باپ اور بہن دی ڈیڈ باڈی سامنے پئی ہوئے، ایمانداری نال دسو ایسے وقتاں چ مہندیاں سجدیاں نے؟ یہ جھوٹ ہے، یہ حقیقت نہیں. کوئی مہندی نہیں سجائی گئی. ایسے وقتاں دے اندر اساں غلاماں نے اہل بیت نو خوشیاں نہیں سجدیاں. تو جنہاں دے تمام سامنے لاشیں پے ہون انہاں نو مہندیاں نہیں سوچ رہی سی. مہندی کیا ہے؟ خوشی ہے نا. تو ایسے اوقات دے اندر خوشیاں سجدیاں نہیں. تو کی فرمایا حضرت زید بن ارقم نے لعین تم میرے بڑھڑے ہون دا تے خیال کر رہے ہیں، لیکن تین خون مصطفیٰ دا حیا نہیں آیا، تین خون بطول دا حیا نہیں آیا. تینوں پتہ نہیں ہے وہ لمحہ مبارکہ نے جنہاں نو رسول اکرم صلی اللہ علیہ وسلم چومیا کردے سن. ابن زیاد ملون حضرت سیدنا زین العابدین والمخاطب ہویا، کہنے لگا اے کون نے؟ پوچھن والے نے جواب دین والے نے جواب دیتا کہ اے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے بیٹے نے. ابن زیاد کہنے لگا اس نو بھی قتل کر دیو، سیدہ زینب سلام اللہ علیہ نو بھی قتل کر دیو. جدو آپ دی فصاحت اور بلاغت سنی، آپ دا جوشیلا خطاب سنیا، تو ظالم کہنے لگا زینب سلام اللہ علیہ نو بھی شہید کر دیو، قتل کر دیو. ایک بندہ بولیا، کہنے لگا ابن زیاد تم مرد ہیں، مرد عورتاں نل نہیں لڑ دے، تو نہ مرد ہے جڑا عورتاں نل لڑ رہے ہیں. کہنے لگا اچھا چلو اس نو چھوڑ دیو، زین العابدین نو قتل کر دیو. جدو اتنی بات کہی تو حضرت سیدہ زینب سلام اللہ علیہ نے اپنے جپے دے اندر ڈال لیا حضرت زین العابدین نو. فرمایا سن ابن زیاد زین العابدین نو بعد دے اندر قتل کرے گا، پہلے زینب دی گردن تے تلوار چلانی پڑے گی. حضرت زین العابدین رضی اللہ تعالیٰ نے کہنے لگے پھپھو اما ذرا سائڈ تے ہو، میں جواب دینا. آپ اگے بڑھے اور فرمان لگے ابن زیاد تیرا کی خیال ہے ایسا شہادت تو ڈرنے ہاں، او شہادت تو ساڑے گھر دی زینت ہے، زینت. اسا میدان کربلا دے اندر علی اصغر نو قربان کیتا، اسی نہیں گھبرائے. علی اکبر نو قربان کیتا، نہیں گھبرائے. اج میں بھی شہید ہو جاواں گا تے اسی گھبران والے نہیں. پھر بعض ایسے واعظین واقعہ کربلا بیان کر دیاں کہہ چھڑ دینے کہ کچھ نہیں اتھے کچھ نہ کر سکے حضرات حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ، کچھ نہ ہو سکے. آپ میں کیا اصل دے اندر بات ہے انہاں منگے ہی کچھ نہیں سی. ام ایمن رضی اللہ، توجہ نال گل سننا، حضرت ام ایمن رضی اللہ تعالیٰ عنہ آپ حضرت عبداللہ آقا علیہ الصلوۃ والتسلیم دی حضرت جڑے والد گرامی حضرت عبداللہ نے انہاں دی لونڈی اور خادمہ سی، اور حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہ نے لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے دودھ بھی پلایا ہے. نبی کریم علیہ السلام فرمایا کرتے سن ام ایمن امی بعد امی، فرمایا ام ایمن میری ماں تو بعد میری ماں ہے. جب حضرت آمنہ وصال فرما گئی ہیں تو فرمایا میری ماں تو بعد اگر کوئی میری ماں ہے تو ام ایمن ہے. کون ام ایمن رضی اللہ تعالیٰ عنہ؟ جب آپ دے پہلے شوہر وصال کر گئے تو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا جنتی عورت نال شادی کرنا چاہے ام ایمن نال شادی کر لے.
تو آپ صلی اللہ علیہ وسلم دے منہ بولے بیٹے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ منہ بولے، وہ جڑے قافلے دے نال آئے سن ڈاکو جنہاں نوں سامان بھی لٹیا تو آپ نو بھی نال لیندا، اور پھر حضرت خدیجہ الکبریٰ دے ہاں آئے. حضرت خدیجہ دی جدوں شادی ہوئی تو حضرت خدیجہ الکبریٰ نے آقا علیہ السلام دی بارگاہ وچ تحفہ پیش کیتا حضرت زید نو. اور آقا کریم علیہ الصلوۃ والتسلیم کس قدر شفیق اور مہربان سن کہ آپ نے منہ بولا بیٹا بنا لے سی. حضرت زید بن حارثہ یا رسول اللہ میں شادی کرنا، تو آقا کریم علیہ السلام نے عقد فرما دیتا، نکاح فرما دیتا حضرت زید اور حضرت ایمن دا. حضرت زید اور حضرت ایمن سلام اللہ علیہ و رضی اللہ تعالیٰ عنہ دے وچوں جڑے بیٹے پیدا ہوئے انہاں دا نام ہے حضرت اسامہ بن زید. حضرت اسامہ بن زید میرے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں، اے بیٹا کہ دے غلام محمد صلی اللہ علیہ وسلم دا. حضرت زید کی سن غلام مصطفیٰ، غلام سن آقا علیہ الصلوۃ والتسلیم دے، اور حضرت اسامہ حضرت زید دے بیٹے نے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم جدوں حضرت حسن اور حضرت حسین نو بٹھاندے سن نا گود دے اندر، تو جدوں حضرت اسامہ آندے حضرت اسامہ بن زید نو اٹھا کے بھی گود دے اندر بٹھا کے دستے سن محمد صلی اللہ علیہ وسلم دی نظر دے اندر تمام انسان برابر نے، تمام انسان کی نے برابر نے. ای بات ہے جڑا اج اسا کردار حسین نو اور کردار مصطفیٰ کریم علیہ السلام نو قبول نہیں کر رہے. اسا فرق کرنے ہیں فلاں دا فلاں ہے فلاں فلاں، کوئی کچھ نہیں. ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز. خدا دی عزت دی قسم ایتھے غریباں دی عزت کر، میں اللہ دے قرآن تے ہاتھ رکھ کے کہنا قیامت والے دن اللہ تینوں 4 عزت عطا فرما دے گا. اور اگر ایتھے غربا مساکین یتاما امت دے کمزور لوگاں تے ظلم کیتے تو پھر وہ دن دور نہیں. ان بطش ربک لشدید، اللہ دی پکڑ بہت سخت ہے. جدوں اللہ پکڑے گا تو پھر کوئی بھی چھڑا سکے گا نہیں. کس طرح میرے آقا صلی اللہ علیہ وسلم غلام اپنے غلام دے بیٹے نال پیار فرمائے. حضور علیہ الصلوۃ والتسلیم جس وقت آپ حج تے گئے نا، حج تے مدینہ شریف تو حج واسطے اور اونٹنی تے سوار سن، اونٹنی تے اگلی سائڈ تے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے، تو جو پچھلے سائڈ تے بچہ بیٹھا ہے او دا نام اسامہ بن زید ہے سی. اس دا نام کی سی؟ سبحان اللہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے انصاف تے ذرا سبحان اللہ کہو نا. یہ کس دا بیٹا سی؟ غلام دا بیٹا سی. کس دا بیٹا؟ غلام دا بیٹا. میرے آقا نے دسیا میں غلاماں دے بچیاں نال بھی اتنا پیار کرنا جتنا اپنے بچیاں نال پیار کرنا. حضرت اسامہ بن زید نال کس قدر شفیق اور مہربان سن کہ حضور علیہ الصلوۃ والتسلیم جدو حضرت حسنین کریمین آندے نا تو جس چادر مطہرہ دے نال میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم حضرت حسنین کریمین دا چہرہ صاف کر دے سن نا، اسے چادر مبارک نال حضرت اسامہ بن زید دا چہرہ بھی صاف فرمایا کر دے سن. او بیٹی دے بیٹے نے، ایک کس دا بیٹا ہے؟ غلام دا بیٹا ہے. تو فرق کیتا ہے؟ بولیے. جس چادر کملی والے نال بیٹی دے بیٹیاں دے چہرے نو صاف کیتا، اسے کملی والی چادر دے نال آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت اسامہ غلام دے بیٹے دے چہرے نو بھی صاف فرمایا ہے. تو بات کر رہے ہیں کہندے نے جی نہیں کچھ کر نہ سکے. بات دور نکل گئی. حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ حضرت ایمن مدینے چلیاں مکے دے ول جان واسطے، اور رستے دے اندر عرب دی گرمی پانی ختم ہو گیا. جدو پانی ختم ہویا تو ایک جگہ تے بیٹھ گئیاں، اللہ دی بارگاہ چ التجا کیتی. مالک حلیت الاولیاء دے اندر صاحب حلیت الاولیاء نے اس بات نو نقل فرمایا ہے، اللہ میں آل محمد دی نوکراں، میں مصطفیٰ کریم دی خادمہ، میں اہل بیت اطہار دی خادمہ، اللہ مینو آل محمد دی خدمت دا صدقہ پانی عطا فرما دے. تو صاحب حلیت الاولیاء لکھ دینے آسمانہ تو ایک رسی نما چیز لٹکی جس تے نال پانی موجود ایسی کسے بھی برتن دے اندر. حضرت ایمن سلام اللہ علیہ نے پانی پیتا. یار توجہ کر، جو غلامان اہل بیت ہوئے، جو خادمہ محمد عربی صلی اللہ علیہ وسلم ہوئے، اگر وہ نوکری مصطفیٰ دا واسطہ دے کے اللہ دی بارگاہ چرز کرے مالک میں پیاسی ہاں، مینو پیاسی نہ رہن دے، پیاسی رہی تو مر جاواں گی، اللہ خدمت مصطفیٰ دا صدقہ اس خادمہ نو پانی عطا فرمائے.
ادھر حضرت حسنین کریمین نو کیوں نہیں دیتا؟ اس واسطے امتحان سی، امتحان چ حضرت حسین نے منگیا ہی نہیں۔ اگر منگ لیندے تو ام ایمن نوکرانی نو جڑی خادمہ سی اللہ دے سکدے، تو خدا دی قسم اگر منگ دے تو کربلا سارا پانی نہ بن جاندہ۔ لیکن بات قرآن کہندے وَيُثَبِّتْ أَقْدَامَكُمْ، جدو امتحان ہوئے پھر قدم ڈگمگان دے نہیں۔ حضرت ام ایمن سلام اللہ علیہ آپ نہ پھر کدی کدی جدو پانی پی لیا اور جڑا اللہ نے اپنی رحمت نال عطا فرمایا سی، تو آپ پھر دھوپے بیٹھیا کر دیا سن، ایک ایک گھنٹہ کتنا ٹائم آپ نے دھوپے بیٹھنا۔ کسے پوچھیا اماں کی گل ہے خیر تے ہے گرمی چ بیٹھی ہیں؟ آندھی فرمان لگیاں کہ میں چاہنی ہوں مینوں پیاس لگے، اس دن تو بعد مینوں پیاس لگدی ہی نہیں۔ یہ تو آپ دے خادمہ دا حال ہے۔ کدی بھی یہ بات نہ کرنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بے بس سن، بے بس نہیں سن۔ اور کسی نے آکھیا نا طاقت ہوندیاں زور نہ لایا، طاقت ہوندیاں زور نہ لایا، من بیٹھے رب اللہ دی رضا نو منے، طاقت ہوندیاں زور لگایا نہیں۔ وما علینا الا البلاغ المبین۔ اس تو اگے انشاءاللہ واقعات جو واپسی دے اگلے جمعۃ المبارک تے عرض کریں۔